بابا جی شمشاد احمد اللہ ہے گل بڑی پیاری کر کے آندے نے تیرے موڈے تے بیٹھے میں بندے خدا موڈے پر دے تیری تے عطا سوچ سمجھ کے بندیا تو ڈیری لگا جن کے آمد رب نے دے بخار مستجن عاشق نبی دا صدا تیرے صورت سیرت نبی دی بنار اللہ نے فرشتے بٹھائے بندہ تو نیکیاں کرتا ہے نا نیکیاں لکھن والا نیکیاں لکھتا ہے برائی کرتا ہے نا برائیاں لکھن والا برائی لکھ رہتا ہے نا لیکن میرے نبی